اللہ کریم نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ پروردگار نے فرمایا تواڈے کولوں رسول آیا، فرمایا من انفسکم، جڑا تواڈے وچوں تشریف لے کے آیا، حضرت اما عائشہ صدیقہ، حضرت سیدہ فاطمہ الزہرا، اس لفظ انفسکم نو انفاسکم پڑھ دیا نے، جے انفسکم ہوے ایدا ترجمہ بندا رسول آیا جڑا تواڈے وچوں آیا، جے انفاسکم پڑھیے ترجمہ بندا رسول آیا جڑا نفیس ترین رسول ہے، ایڈا نفیس میرا رسول ہے، لوگاں دے پسینے جو بدبو آندی ہے، میرے نبی دے پسینے جو بھی خوشبو آندی ہے۔ اللہ نے فرمایا من انفسکم، تو آدھے جو نفیس ترین رسول آیا، اللہ حضرت نے ترجمہ جو فرمایا، آپ فرما دینے ان کی مہک نے دل کے گنچے کھلا دیے ہیں، ان کی مہکیں نے دل کے گنچے کھلا دیے ہیں، ان کی مہکیں نے دل کے گنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے کوچے بسا دیے ہیں، جس راہ چل دیے کوچے بسا دیے ہیں۔ نوجوانوں ادھر نماز جاری ہے، صحابہ کھلبلی مچ گئی، پیچھے کملی والے آگے نے، نبی کریم درد والوے کے صحابہ نے رستہ بنایا، نبی کریم ٹردے ٹردے پہلی سب مبارک دی اندر آگئے، ان صحابہ دا خیالے صدیق نو دسیے پیچھے کملی والے آگے نے، نبی کریم دے صحابہ نے اپنے ہتھا دے ہاتھ مارے، صدیق غور کرو پیچھے کملی والے آگئے، ابو بکر صدیق نماز پڑھائی جا رہے، صحابہ اپنے ہتھا دے ہاتھ مار دینے، صدیق نے نماز پڑھ دیا ایک باری مڑ کے نبی دے چہرے والے بیٹھے ان میں تقریر سناون لگا تو سبحان اللہ کہنی ہے، صدیق نے نماز پڑھ دیا مڑ کے نبی دے چہرے والے بیٹھے نہیں سمجھے میں کہنا چاہنا لوگ نماز پڑھ دیا کعبے والے، چونکہ چہرہ مصطفیٰ موضوع ہے نا، لوگ کعبے والے، تے ابو بکر صدیق کائنات دا سب تو بڑا آج کے رسول مڑ کے نا تے نبی دے چہرے والے، ایک باری ہون نماز پڑھ دیا جد رسول اللہ دے چہرے والے ویکھیا نا تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ دی روح تڑپ گئی کہ آپ فرما دینے نماز پڑھا کہ میں تیبل ویکھا مینوں کعبہ بھولے گیا یاد رہنا سوم سلاتا کوئی یار دا فکر پیائی۔ حضرت صدیق اکبر نے جڑے پہلے مڑ کے نماز پڑھ دیا نبی کریم کے چہرے والے بیٹھے حضرت صدیق اکبر مصلی چھڑ کے پیچھے آ رہے، میرے نبی نے فرمایا ابو بکر نماز پڑھائی جا، صدیق پیچھے آ رہے، فرمایا میں کہنا نماز پڑھائی جا، صدیق موڑ پیچھے آ گئے، نبی کریم نے مصلی دے کھلو کے نماز مکمل کرائی، نماز پڑھ کے فرمایا ابو بکر یار نہ کہندا سا نماز پڑھائی جاؤ پھر پیچھے کیوں آیا ہے، ہاتھ جوڑ کے عرض کی دی کملی والی آئے تینوں چھڑ کے نماز کیویں پڑھی جاواں، عرض کی تھی ابو قحافہ دے پتر دے اندر انہی جرت نہیں، کملی والی آئے میں تیرے اگے کھلوں کے نماز پڑھی جاواں تینوں پیچھا کیویں کر جاؤ، عرض کی تھی مذاق دے نینا والی آئے کہ تینوں چھڑ کے نماز پڑھی جاواں میری نماز بھی ٹوٹ جانی سی،
میرا رب نال رشتہ ہی ٹوٹ جانا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ پچھلے سال تو سب سنیا سی میرے نبی دی چہرے چ اکھیاں کیویں دیاں سن، میرے نبی دی پیشانی مبارک کیویں دی سی۔ پچھلے سال میں تانوں سنایا سی میرے نبی دے ہونٹ کیویں دے سن۔ اج میں تانوں سنانا سارے چہرہ مصطفیٰ۔ میں اس چہرہ انور دی عظمت عرض کرنی ہن صدیق نماز رب دی پڑھ دے تے چہرہ نبی دا ویکھ دے، جنوں نبی پاک دے چہرے نال پیار ہے اچھا بولے سبحان اللہ۔ آ جڑی شکل ہے نا اللہ نے چہرہ محمدی تے بنائی ہے انسان دی شکل، اسے واسطے جڑے دوزخی ہومن گے انہاں دی شکل نو مسخ کر کے پھر دوزخ چ سٹیا جاوے گا۔ کیوں؟ اللہ تو برداشت نہیں ہے نا کہ چہرہ مصطفیٰ دا انسان ہی ہوئے تے دوزخ دی آگے چ سڑ جائے۔ گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم دے صحابہ ایسا چہرہ مصطفیٰ نال پیار کر دے سن نا، ایک صحابی دوسرے نو پوچھ دے نے کہ اے جدو نبی پاک فجر دی نماز پڑھ دے نے نا تے قرات بلند آواز نہ کر دے، یعنی کہ قرآن مجید دی تلاوت فجر دی نماز بلند آواز نہ امام پڑھ دے۔ آج جڑی مغرب دی نماز ہے یہ بھی جہری نماز ہے، یہ بھی قرات بلند ہوتی ہے۔ عشاء دی نماز بھی قرات بلند آواز نہ کیتی جاتی ہے۔ ایک صحابی دوسرے نو کہہ رہے آج جڑیاں وچ دو نمازاں نے نا ظہر تے عصر، چونکہ سری نمازاں نے یہ امام بلند آواز نال قرات نہیں کردا۔ ایک صحابی دوسرے نو کہہ رہے کہ آپ جڑی ظہر تے عصر ہے یہ ہو رہے نبی پاک کی پڑھ دینے۔ دوسرے صحابی بول کے فرما دینے قرآن پڑھ دینے۔ آکھیا اسی دو میں پیچھے کھڑے ہونے تینوں کی میں پتہ پڑھ دینے۔ آکھیا تیرا نہیں پتہ مگر میں جدو نماز رب دی پڑھ دا ہونا نا تے چہرہ میں حضور دا ویکھ دا ہونا۔ نماز میں رب دی پڑھ دا ہونا تے چہرہ میں حضور دا ویکھ دا ہونا۔ نبی پاک تلاوت کر دے ہوندے نے تے میرے نبی دی داڑھی ہل دی ہوندی ہے میں ویکھ دا ہونا۔ نماز رب دی، چہرہ مصطفیٰ دا، اسی کعبہ ویکھنے آ تے کی کرنے منہ طرف قبلہ شریف، اسی کعبے وال منہ کر کے نماز پڑھیے۔ وہ نماز رب دی پڑھ دے تے چہرہ مصطفیٰ دا ویکھ دے۔ نماز دے وچ لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے، تسی بولے نہیں تے میں لے ہی جانا سی۔ اچھا بولو۔ اج میں ایک اور تقریر جا کے کرنی ہے، انہاں کہ میں نے سبحان اللہ دے دیو میرا اتھے تو گزارا ہو جاوے۔ وہ چہرہ مصطفیٰ کیسا ہے، صحابہ کیویں بنا کے بیخ دے۔ عارف گڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا در مرشد دا بھائی در مرشد دا اے خانہ کعبہ آج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا چل دوارا ملی اے تقوی رکھے محبوبہ والا چل دوارا ملی۔ انہاں یار دے چہرے نو کعبہ بنا لیا، یار دے چہرے نے کعبہ بنا لیا۔ اور یار دے چہرے والے ویکھ ویکھ کے نمازہ پڑھ دے، ہر ویلے تصور مصطفیٰ دا۔ گرامی قدر حضرات کو پچھے حضرت بلال حبشی کولوں چہرہ مصطفیٰ دی شان کیے جدو میرے نبی فتح مکہ دے دہاڑے فرمانا ظہر دی نماز دا ویلا تے میرے آقا فرما بلال جی یا رسول اللہ، فرما چڑھ کعبے دی چھاتے تے پڑھ اذان تے بلال تے رون لگ پے۔ عرض کیتیا ویکھنا کملی والے دنیا دے چودھری کھڑے، اب مینوں بیچ دے بھی رہے تے مینوں خرید دے بھی رہے تے میں انہاں چودھریاں تو اچھا کیویں ہو جاواں؟ اے عربی، میں حبشی، اے گورے، میں کالا، اے امیر، میں فقیر تے غلام تے میں انہاں چودھریاں تو اچھا کیویں ہو جاواں؟ فرما چڑھ جا کعبے دی چھت تے بلال، میں دنیا دے چودھریوں نو آج تے دسنا چاہنا اور دنیا دے چودھریوں تو ہاڑے نال محمد دے کمی دا مقام بہت آجے، تو ہاڑے نال محمد دے کمی دا مقام بہتا۔ حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ
آپ تو کسی نے پوچھا حضور لوگ اپنے نام نہ چودھری لکھ دینے چودھری کی ہوندا ہے فرما چودھری دو ہوندے نے حضور کیڑے فرما جدو کل مربع ہونو چودھری ہوندا ہے جدو کل دولت ہوئے چودھری ہوندا ہے بینک بیلنس وال ہوئے چودھری ہوندا ہے نوکر چاکر ہومن گڈی شڈی بینک بیلنس کوٹھی ہوئے چودھری ہوندا ہے اے حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے فرمایا مربعاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر جمدی رہے گی وہ جڑے چودھری ہوندے نے وہ محمد اصل فقیر ہوندے نے حضرت بلال حبشی نے فرمایا چڑھ کعبے دی چھت دنیا دے چودھریاں نوں پتہ لگے محمد دے کمی دا مقام ہوتا ہے بلال اے اس طرح کر کے جدو ہاتھ اچھے کیتے نا تے چھت اونچا تے قد نیواں اے انج مڑ کے نبی والا ویکھیا میرے آقا فرمایا کو صحابی اپنے کندھے پیش کرو میرا بلال کندھیاں تے چڑھ کے کعبے تے چڑھ جائے بلال پھر رو پے عرض کی کملی والیا اے تیرے عربی سونے سونے صحابہ تے میں کالا حبشی تے میں ان عربیاں دے موڑیاں تے پیر رکھا میرے نبی فرما کسے دے موڑیاں تے پیر رکھ کے چڑھ جا آن والی امت دے غریباں تے ماڑیاں نوں پتہ لگے جڑے نیویں ہوندے نے نا محمد آسرا دے کے اونچا کر دیندا جے حضرت بلال حبشی جدو آئے نا کعبے دی چھت تے سن چہرہ مصطفیٰ بلال حبشی کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھی جا رہے ہیں جڑے ویلے بلال دی آواز پہاڑاں نہ ٹکرا کے کنا چ پیندی آئی دنیا بجاتی جی آگی بلال اذان پڑھی جا رہی لوگاں نوں خیال آیا بلال اذان تے کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے کعبے دی چھت تے کھڑا ہے چہرہ کدھر کر کے اذان پڑھی جا رہے ہیں صحابہ فرماتے ہیں اسی بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہا ہے پڑھی جا رہا ہے پڑھی جا رہا ہے جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی جا رہے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہن جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ بھائی اونا کعبہ ہی یار دا چہرہ بنا رہا چھت کعبے دی تے کھڑے تے اذان مصطفیٰ دے چہرے وال ویکھ کے پڑھ دے در مرشد دا خانہ کعبہ تے جے آکھو تے پیر باہو کولو بھی ترجمہ کروا کے دیواں سبحان اللہ اونچا بولو یار اونچا بولو سبحان اللہ سیانے کہندے نے جدا کھائیے تے تسی یہ جے وڈی عید والا لنگر رکھیا مینوں پتہ ہے کھا کے تے تسی آئے ہووگے کیونکہ میں نے پتا مرما چ بھی چلانا تو ساجے ماشاءاللہ کیونکہ بیلی آج کل مسئلہ پوچھا نہ رہے نے جی اے قربانی دا گوشت بندہ محرم شریف چ کھا لیندا کہ نہیں مطلب کہ لمبا پروگرام ہے نا جے فریجاں مہنگیاں کر چھڑیاں تو ماشاءاللہ انہاں دناں وچ تے میں پچھلے باری بھی عرض کیتا سی کہ اللہ نے 3 دن رکھی ہے وڈی عید لنگر والی ہے نا تے 3 دن رکھ چھڑی تے تینوں دن رولے والے چاند دی 10ویں 11ویں تے 12ویں اجڑے بیلی کہندے نے میں 11ویں نہیں کھاندا اللہ فرماندا 11 مہینے نہ کھا تیری مرضی ہے پر آلین دے بڑی دے دیاڑے میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا میں غوث دی 11ویں بھی کھواواں گا محمد دے میلاد دی 12ویں بھی کھواواں گا ہن جڑا مندا بھی ہے تے کھاندا بھی ہے او بولے سبحان اللہ اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چک کے بولو سبحان اللہ عارف اندر سلطان نے فرمایا مرشد مکہ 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 مرشد مکہ تے طالب حاجی پھر کعبہ عشق بنایا اسے باری نتواف بھی کیتا اجے دل ملنے تے آیا او بچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سبایا میں قربان اس مرشد باہو جیڑا لولو بچ سما نعرہ تکبیر ہاتھ اٹھائے مرشد والا نعرہ رسالت نعرہ رسالت
مکہ تے طالب حاجی تے کعبہ عشق بنایا ہو انہاں کعبہ یار بنا لیا تسی پوچھو گے آسی صاحب ایڈا بڑا جملہ کعبہ یار نو بنا لیا ہاں ہاں او چہرہ مصطفیٰ نو کعبہ تے در کنار یار مولا علی پیدا دے کعبے چوئے اسی لگا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں 3 دن امی جان فرما دیا میں علی نے جنم دے کے کعبے چی رہی پر علی نے آنکھ کھولی نہیں پر جدو کملی والی گودی چ چکیا تے تو انہیں یاد ہے نا کہ مولا علی آنکھ کھول کے چہرہ مصطفیٰ ویکھیا کیونکہ علی دا ایمان سی کعبہ تینوں بعد چ ویکھاں گا پہلے تیرا کعبہ تے ویکھ لواں انہاں کعبہ نہیں انہاں کعبے دا کعبہ بنا کے ویکھیا کعبے دا کعبہ کعبے چ ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہے کنا اسی ڈبل شانوں 50,000 دے کے لکھ کرا لینے ہیں نا پر ہجرت دی رات آئی نا تے صدیق نے کعبہ چھڑیا مکہ چھڑیا لکھ دا ثواب چھڑیا تے یار نہ لاگے مدینے آؤ نظر اکھیاں بند کر کے عالم تصورات جا کے صحابہ کو لو پوچھئے کہ کعبے تے ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہوندا ہے تے مسجد نبی چ ایک پڑھیے تے 50,000 دا ثواب ہوندا ہے سیدھا 50,000 دا گھاٹا ہے تے تسی لکھ چھڑ کے 50,000 والا آئے ہو دنیا کعبہ ویکھن جاندی ہے تسی کعبہ چھڑ کے مدینے آگے تے صدیق والو آواز آوے گی اساں لکھ کی کرنا جے یار دا مکھ ہی نظری نہ آوے 50,000 قبول ہے یار دا مکھ تے ویکھیا کرانگے نا انہاں کعبہ نہیں کعبے دا کعبہ بنا کے ویکھیا تائیوں حدیث پاک چاہتا ہے کعبہ جدو قیامت نو اللہ دی بارگاہ چ حاضر ہوئے گا تے کعبہ کہے گا یا اللہ ساری زندگی تیرا ماہی منو ویکھنا دا رہے تے اجازت دے تے اج میں تیرا ماہی نہ ویکھ کے آواں کعبہ دلہن دی طرح سج کے نبی پاک دی بارگاہ چاہے گا تے کعبہ عرض کرے گا یا رسول اللہ تسی کیوں پریشان بیٹھے ہو نبی پاک فرماون گے کعبہ آ ویکھنا میرے غلام کڈے پریشان تے گناہاں دیاں پنڈاں چک کے لے کے آئے نے اج کی بنے گا انہاں دا تے کعبہ عرض کرے گا یا رسول اللہ تسی پریشان نہ ہوو تے تسی محشر دے میدان چ اعلان کروا دیو جن ایک بار بھی زندگی چ کعبہ ویکھیا نا او میرے پردیاں دے نال لٹک جاوے میں کھچ کے جنت چ نال لے جاواں نبی پاک فرماون گے کعبہ جنہ تینوں ویکھیا انہاں تے تو لے جائے گا تے جنہ مسکینہ تینوں نہیں ویکھیا جو انہاں غریباں دا کی بنے گا تے کعبہ رو کے عرض کرے گا ماہیا جنہ منوں ویکھیا انہاں میں لے جانا جنہ نہیں ویکھیا انہاں تسی لے جایا جے ایک کعبے دا کعبہ ہے نا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو لوگ کہتے ہیں نماز وچ نبی دا خیال آوے نماز ہوندی نہیں میں کہنا او ہوندی نہیں جدے چ یار دا خیال نہ آوے وہ کدو ہوندی ہے جدے چ ماہی دا خیال ہی نہ آوے نہیں تے پوچھ علی کولوں علی نماز ہی ہے بنا میں ایتھے تے گل کر رہا او تصور وچ نہیں او سامنے یار نو بنا بٹھا کے کعبہ بنا لیا مولا علی نماز چھڑی سی نا اثر دی عبادت ہی چھڑ دیتی اثر دی نماز بھی او جدے بارے رب قرآن چ فرماندا حافظو علی الصلوات والصلاۃ الوسطی اللہ فرماندا ساری نمازاں دا خیال کرو پر آ جڑی وچکارلی نماز ہے نا جڑی وسطی اللہ فرماندا درمیانی نماز یعنی ادھر فجر تے زور تے ادھر مغرب تے عشاء تے درمیانی عصر دی نماز اللہ فرماندا خاص کر عصر دا خیال رکھیا جے تے او ویلا بھی عصر دا تے گودی چ رخ مصطفیٰ تے مولا علی پتہ کی کر رہے اب میرے وال ویکھیا جے پھر سمجھ آوے اے انج کر کے نا ادھر سورج ڈوبدا پیا جاوے تے علی آنکھوں تے میں رنگ دیواں اج رج رج ویکھو اکھیوں نہیں اج رج رج ویکھو اکھیوں نہیں مڑ آنا جانا قسمت دا تے جے میں با الفاظ دیگر کواں تے علی کہندے ہون گے چک میم دا پردہ مکھڑے تو چک میم دا پردہ مکھڑے تو
دل دید بنا نہ رجدا ہے کیوں نہ چاہوے تینوں ویکھن دا اے ثواب تا اکبری حج دا ہے کیوں نہ چاہوے تینوں ویکھن دا اے ثواب تا اکبری حج دا ہے او یار دا چہرہ ویکھ کے اذاناں پڑھ دے تے یار دا چہرہ ویکھ کے نمازاں پڑھ دے او تصور وچ یار نہیں بٹھا لیا ایسا چہرہ میں مبارک دینا آسے بڑھ صاحب تسی ہر سال میں موضوع دیندے ہو میرے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے جے میں اس چہرہ انور دی شانہ سناندہ رما تے آکھے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے صحابہ آنکھ بند کر دے ایک باری نا حضرت انس بن مالک فرما دے میں نبی پاک کل بیٹھا تے حضور قیامت دا ذکر فرما رہے تھے قیامت دا ذکر کر دیا آپ فرما دے نبی پاک فرما دے جدو میں انج کر کے جنت دا تالا کھولنا نا انج آپ فرما دے آج بھی اکھ بند کرنا تے یار دیو ادا نظری ہوندی ہے ایسا انہاں تصور چماہی بسا لیا ایسا ماہی بسا لیا گرامی قدر حضرات نماز پڑھ دے تے چہرہ یار دا ویکھ دے اذانہ پڑھ دے تے چہرہ یار دا ویکھ دے انہاں نے ہر ویلے چہرہ انور دی تلاوت ایک دن حضرت ابو ہریرہ آئے نبی پاک دی بارگاہ تے یہ روز ملن ہوندے سن ہر ویلے بیٹھے رہنا تے ٹک ٹکی لگا کے نا یار دا چہرہ ویکھ دے رہنا میں تو انہیں چہرہ نبی ویکھ دے رہنا ایک دن نبی پاک نے فرمایا ابو ہریرہ روز نہ آیا کر ایک دن چھوڑ کے آیا کر اور کسی آنکھیں سی نہ قدر کھو دیتا ہے روز کا آنا جانا میں انہاں دے بارے نہیں میں توڑے اپنے بارے کہہ رہے ہیں انہاں دیتے گل بکری ہوتے عشق دے امام سننا حضور علیہ السلام نے فرمایا کہ ابو ہریرہ روز ملن نہ آیا کر اور کسی آنکھیں سی لوگوں کی ملاقات کو جانا تو نہیں عیب پر اتنا بھی نہ جاؤ کہ وہ کہہ دے کہ نہ آؤ نبی پاک نے ابو ہریرہ نے فرمایا ایک دن چھڑ کے ایک دن ملن آیا کر حضرت ابو ہریرہ اٹھ کے ٹور پہ سامنے مسجد نبی چ کو ستون سی کھجور دا مڈ دا درخت دا مڈ نا جنوں اس تو نے ہنانا کہندے نے او دے تک پہنچے نا تے اوپر تو ہو کے مڑ واپس آ گئے تے آ کے تے ہاتھ جوڑ کے کہندے نے جی میرے کولوں نہیں جے رہا جانا میرے کولوں نہیں جے رہا جانا او جڑے ہر ویلے یار دے چہرے دی تلاوت کرن والے آکھیا میرے کولوں نہیں رہا جانا گرامی قدر حضرات حضرت عثمان غنی نو میرے نبی نے فرمایا کہ جاؤ مکے دے اندر اسی عمرہ کرن آیا تے مکی کہندے نے کہ اسا مکے نہیں ہوندے نا تے جاؤ مکیاں نو جا کے کہو اسی عمرہ کرن آیا اسی جنگ کرن نہیں آئے حضرت عثمان گئے نا تے جا کے کافران دی میٹنگ جے بیٹھے تے کافر کہنے لگے کدھر آئے ہو آپ نے فرمایا میرے نبی مکے دے باہر او مقام حدیبیہ تے درخت دے سائے تھلے بیٹھے نے اسی آیا عمرہ کرن جنگ کرن نہیں آئے سانو عمرہ کرن دیو کافر کہنے لگے اسا مکے نہیں ہوندے نا ہاں عثمان تو سباب نال آگے جاندہ جاندہ کعبے دی زیارت کر جائیں حضرت عثمان غنی دی عشق دی رگ پھڑ گئی فرماندے نے کیڑا کعبہ آکھیا آج انہوں ویکھن دنیا دیئے آپ نے فرمایا سے کعبے نو میں 55 دا جاننا پر میں ایدہ طواف حج نہیں کرنا کافر پوچھ دینے بجا کی ہیں فرمایا سے کعبے دیاں دمتاں دسان والا یار پیچھے بیٹھا ہویا ہے آج کدے میرا کملی والا میرے نال دا نے تو انو دس دا عشق کی ہیں ایک طواف میں بیت اللہ دا کرنا سی تے 2 رسول اللہ دے کر کے دسنا سی تر مرشد دا اے بھائی خانہ کعبہ تے آج ضروری کریے تقوی رکھیں محبوبہ والا تے چل دوارا ملی حضرت علامہ قاضی یاد مالکی رحمت اللہ علیہ شفا شریف جو فرماتے ہیں ایک بادشاہ اپنے محل تے کھڑا تے نیچے انہیں ویکھا کہ پوری فوج کھڑی ہو دی لکھاں دی تعداد چ فوج شاہ جی اس بادشاہ نے جدو فوج ویکھی نا تے انہیں ایک خیال آیا خیال کیا ہے کہندہ کملی والیا کدے اینی فوج ہوندی نا میرے کل تیرے دور پاکے
ابو جال دیاں تے میں لتاں ہی توڑ دینیاں سن. کملی والا تیرے دشمنہ تو میں گن گن بدلے لیندا جے کدے اینی فوج میرے کو اس دور چوندی جدو میں تیرے دور دا کدے بادشاہ ہوندا نا تے کملی والا گل ول بن جانی سی. علامہ قاضی یاد مالکی فرماتے نے بادشاہ فوت ہو گیا نا تے کسی نے خواب وچ ملیا تے پوچھیا کہ بادشاہ سلامت کی بنی؟ کہندا جدو میں اللہ دی بارگاہ وچ پیش کیتا گیا نا تے اللہ کریم نے مینوں پوچھیا دس او پہاڑ تے اوتے کھلو کے کی سوچیا سی؟ عرض کیتی ربا میں سوچیا سی کہ کدے کملی والیا تیرے دور دا بادشاہ ہوندا تے اینی فوج ہوندی میرے کول تے تیرے دشمناں نوں میں کھنگن نہیں سی دینا. اللہ فرمایا انہوں جنت چلا جاؤ. انہیں عرض کیتی یا اللہ میں تے کوئی نیک عمل ایڈا کمائے کوئی نہیں کہ جنت ملے. اللہ فرماتے انہوں دوزخ چکی بھیجا تیرے تے خیالاں چ بھی میرا یار وسدا رہا ہے. اور جدے خیالاں چ ماہی بسے جدے تصور چ ماہی بسے اس چہرہ انور دا جڑا تصور کر لوے نا اکھ بند کر کے اللہ انہوں پھر دوزخ چ نہیں بھیجدا. جڑا محمد دے چہرے نال پیار کرے ایسا پیار. ایک صحابی آئے نا نبی پاک دی بارگاہ حضرت قتادہ بن ملحان یا ملجان انہوں دا نام رنگ کالا سی. آکے تے نبی پاک دے سامنے بیٹھ کے کہندے نے یا رسول اللہ اے ذرا مینوں گورا نہیں کر دے دے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے مینوں گورا نہیں کر دے دے. اس طرح کر کے اپنا چہرہ اپنا ودو ہادہ چہرہ انور تے میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ رکھیا صحابی دے اے میرے وال ویکھے انج کر کے میرے نبی ہاتھ پھیریا. صحابہ فرماتے نے رب کعبہ دی قسم دا رنگ ایڈا گورا ہو گیا کہ گلی چ گزر سی تے دیواراں دے سائے او دے چہرے دے وچ نظر آندے ہوندے سن. او جدو چہرہ انور دے میرے نبی نے ہاتھ مبارک پھیریا نا تے دروازے چ گئے تے نبی پاک فرماتے نے قتادہ جی یا رسول اللہ. فرمایا اے فیض محمد اے رکے نا. یا رسول اللہ کیویں؟ فرمایا جا آج تو بعد جن چہرے تے تو ہاتھ پھیر دیں گا او بھی گورا ہو جاوے گا. کیونکہ اساں تے دیوے نہ دیوہ ہی بالنا ہے نا بھائی. ایک دیوے نہ کروڑاں دیوے بال دئیے تے پہلے دیوے دی لوگ کو گھٹتے نہیں نہ جاندی. فرمایا اساں تے دیوے نہ دیوہ ہی بالنا ہے. جا جدے چہرے تے تو ہاتھ پھیر دے گا او بھی گورا ہو جائے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جدو اعلان نبوت کیتا نا تے ابو جال دا ایک یار جدا نام سی طفیل بن عمر دوسی دوس قبیلے دا سردار بہت بڑا سردار بہت بڑا شاعر بڑا سیانہ اچانک تجارت واسطے مکے آیا. مکے دے بار ابو جال انہوں ملیا تے طفیل دے کنہ چ روئی دے کے کہہ لگا طفیل جتنے دن مکے رہے اپنے کنہ چ روئی نہ نکالی. طفیل پوچھو دا کیوں؟ کہہ لگا میرے مکے دے اندر ایک نبی آئے جیڑا او دی آواز دے او دا کلام سن لوے نا او ماں تو بھی جاندہ رہندہ ہے باپ تو بھی جاندہ رہندہ ہے بیوی تو بھی جاندہ رہندہ ہے بچہ تو بھی جاندہ رہندہ ہے چودر بھی جاندے رہندی بڑے بڑے چودری او دا چہرہ بے کے دیا غلامیاں پہ کر دینی تے خبردار کے تیرے کنج محمد ہی آواز نہ پہجے ہے تو چودری ہیں پر چودری ہو کے محمد دے بوے دی غلامی کرنی پوے گی. آنگ ساک رشتہ دار سب کچھ مک جاون گے قبیلے چھڑ کے دے بوے بہنا پہنا ہے تے محمد دی قدر آواز تیرے کنج نہ پہجے. تو فیل کہتا میں ڈر گیا ہر ویلے کنج روئی رکھ کے چلنا. کہتا ایک دن میں کعبے دے کولو گزر رہا تے میں نے کنج روئی رکھنا یاد نہ رہا تے ادھر کھڑے رسول اللہ پڑھ دے کلام اللہ سامنے بیت اللہ تے سن دا آپ اللہ. بھائی میں قرآن پڑھا تو انہوں لطف آوے تے جدو پڑھے کملی والا جدو قرآن والا آپ پڑھ دا ہوئے کون ہے والی کعبے دے سامنے کھلو کے نماز پہ پڑھ دے تے قرآن پہ پڑھ دے. میں بھی پڑھا جاکو سبحان اللہ. یار میرا دل کر دے اگلے سال تک توڑے پیڑ جدو بھی فرشتے جھوک کے ویکھنا تے ایک دوجہ نو فرشتے کہنا آؤ جگہ سی جتے کملی والے دا ذکر ہویا تے سنی ماما دے پتر سبحان اللہ کہہ کے گئے سان. آواز گونج دی رہے اگلے سال تک بولو سبحان اللہ. قولین دے والی صلی اللہ علیہ وسلم قرآن دی تلاوت پہ کر دینا تے نالے پہ پڑھ دینا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم. ادھر میرے نبی نے قرآن پڑھے آواز تو پھیل دے کنہ بھی اندر چلی گئی آواز کنہ دے رستے دل چی ادھر گئی اندر عشق رسول آ گیا تو پھیل دے اندر حل چل مچ گئی او دیاں مکے دی گلی چ دوڑن لگ گئی اور تو پھیل دوڑ دا جا رہا کدھرے میرے کنہ چ محمد
محمدی آواز نہ آ جائے عقل کہندی ہے دوڑ جا پھس جائے گا عشق کہندا میں آ جاواں دوڑن نہیں دیندا نوجوانوں عشق دی آواز آئی چل واپس ایک باری پھر آواز سنا دے خیال آیا آواز ایڈی سونی ہے چہرہ کنا کو سونا ہوئے گا تو پھیل ٹریا ٹریا جڑ پہلے واپس آیا ادھر نبی کریم نماز پڑھ کے اپنے گھر والے جا رہے تو پھر میرے نبی دے پیچھے پیچھے روندا جا رہے ہو نبی کریم حجرے چ جان لگے تے رو کے کہن لگا سونیا نالے نینا دا تیر مارے آئی نالے ویکھدائی نہیں میرے نبی فرما تو پھیل اندر آ جاؤ اندر بٹھایا سامنے کہن لگا ایک باری وہ کلام سنایا میرے نبی نے قرآن دی تلاوت فرمائی تو پھیل نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا عرض کردہ کملی والے آؤ جدو میں اپنے قبیلے جدا کے دسنا میں اپنا مذہب تبدیل کر کے آیا کہ لوگ آکھنا جڑا نواں دین لگے آیا او دی نشانی وکھا کی نشانی ہے میں کی وکھاواں گا میرے نبی نے دے چہرے تے ہاتھ پھیرے آؤ او دے متھے جو نور دی لاٹ نکلی فرما تو پھیل بہتیاں نشانیاں کی کرنیاں نے کیا جدروں لگدا جاویں گا لوکی کہن گے محمد نشانی پہ آیا ہوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جا تو خیال جدرو لنگتا جامے گا لوکی کہن کے محمد نشانی آئے جڑا ویخ لیندہ نا چہرہ میں کدھر رنگ پیش کرا اور کسے عاشق نے کیسی ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں اسے چہرے دی میں تو انہوں کی شان سناواں امام یافعی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ دن میرے نبی کعبے دا طواف کر رہے تے نبی پاک دے اگے اگے کہ پینڈو طواف کعبہ پیا کرے پینڈو ہے مسلمان پر انہیں اجے حضور نو ویکھیا نہیں انہیں ان ڈٹھائی کلمہ پڑھ لیا پینڈو طواف کرے تے نالے پڑھے پہ یا کریمو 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 جنہ طواف کعبہ کیتا انہوں نے پتہ ہے جنہ نہیں کیتا انہوں نے بھی اللہ تعالیٰ نصیب سانو سارے بار بار کرے طواف کعبہ کر دیں ہر بندے دی اپنی اپنی رمض ہوندی ہے کوئی کچھ کردا ہے کوئی اللہم ربنا آتنا پڑھدا ہے کوئی ربنا ظلمنا انفسنا دعا پڑھدا ہے کوئی لبیک اللہم لبیک پڑھدا ہے کوئی دعا کوئی مسنون دعا کوئی کچھ نہ کچھ پڑھ دینا لوگ او پینڈو یا کریم پیا پڑھدا ہے شاہ جی میرے بابا جی تاجدار چورہ شریف میرے کریم آقا مولا میرے مرشد ہادی میرے مرشد کامل میرے ہادی میری جان میرے ایمان میری ہر چیز دے دنیا قبر و حشر اندر مالک تے نگہ بان میرے سائی تاجدار چورہ شریف میرے آقا مولا فرمان دے ہوندے سے اسی حج کرن گئے تے ساڑھے نہ پاکستانی ایک مائی وڈیری ٹوٹ گئی او پینڈو جی مائی جدو کعبے دا طواف کرے نا تے چکر لگا کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے اے اس طرح کر کے نا تے استلام چوم کہتے آنکھیں ربا بخش دے چنگا رہ جائیں گا ربا بخش دے چنگا رہ جائیں گا فرماتے نے مائی پھر چکر لگا کے آوے جدو حجر اسود دے سامنے آوے تے کرے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آکھے تے ربا بخش دے چنگا رہ جائے گا سارے ارکان جدو حج دے ادا کر لینا تے آپ فرماتے نے اسی مائی نو پکڑ کے تے آکھے اماں ایڈی دور تو رب نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے چکھلو کہ انہوں ہی دھمکیاں لگائی جانی ہیں تے او نہ بخشے تے تو کی کر لوے گی تے مائی رو پئی تے کہہ لگی میں کی کر لینا ہے
تے کعبے وال ویکھ کے کہنے لگی میں تے کعبے والے نو پہ آکھنی ہے ربا ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینہ ٹر جانا ہے ہائے ہائے ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینہ ٹر جانا ہے اتھے تے وعدہ کیتا ہی نہ سونیا جڑے تیرے بوبے آگے اسا پھر انہاں والتے نہیں نہ ویکھنا اسا تیرے والی ویکھنا ہے طواف کعبہ کر دیا عشق دیاں رمضاں بھی اپنی ہوندیاں تے رسماں بھی اپنی ہوندیاں نے عشق دنیا دیا رسماں دا محتاج نہیں ہوتا ادیاں رمضاں تے رسماں اپنی ہوندیاں تواڈے گجرات دے بالکل اتھوں قریب جائیے نا تے ایتھے آستانہ جندڑ شریف حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ کشف قبور دے بہت ماہر صاحب آپ طواف کعبہ کر رہے تھے مرید نال تے آپ درود شریف پڑھ رہے ایک مرید کہنے لگا بابا جی اللہ دا گھر ہے ایتھے اللہ اللہ کری دیے فرمان لگے جھلیا میں عشق دے بیڑے چ کھلوتا تے جب مدینہ طیبہ گئے نبی پاک دے روزہ انور تے نگاہ پئی نا تے آپ اللہ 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 کر لگ پہ مرید کہندا حضور اوتھے اللہ اللہ کرنی درود پڑھ دے تھے درود پڑھنا اللہ اللہ پہ کر دیو فرمایا کیا سی نا عشق دے بیڑے کھلوتا تے عشق دا ضابطہ تے قانون تے اصول تے ایک ضابطہ ہے کہ جڑا عشق وچ یار دے سامنے یار دی گل کرے نا یار بڑا راضی ہوندا ہے فرمایا ایتھے اے دا یار پہ راضی کرنا اوتھے او دا یار پہ راضی کردا اے طواف کر دیا اپنی اپنی رسماں تے رمضاں ہر ایک دیاں میں حضرت عبداللہ بن مبارک دے بارے واقعہ پڑھیا کہ آپ فرماتے ہیں میں کعبے دا طواف کر رہا حاج کر رہا تے ایک نوجوان میرے نال ہی طواف پہ کرے تے او کہے لبیک اللہم لبیک تے کعبے چوں آواز آوے لا لبیک کوئی نہیں حاضر پھر اگلے سال فرماتے ہیں میں حاج کر رہا تو میرے نال ہی او نوجوان حاج کر رہا تو کہے لبیک اللہم لبیک کعبے چوں آواز آوے لا لبیک آپ فرماتے ہیں تقریباً 14 سال میں حج کیتا تے 14 سال میں اس نوجوان نو دیکھیا کہ وہ حج کردہ لبیک آکھے تھے کعبے جو آواز آوے لا لبیک کوئی نہیں حاضر فرماتے ہیں 14 سال میں نو پکڑ کے نا کعبے دے سامنے تے میں آکھیا تینو سنیا نہیں جاندہ کہندہ جی سنیا جاندہ آپ فرماتے ہیں 14 سال ہو گئے تینو کعبے جو آواز ہو دی لا لبیک تے تو پھر آ جانا اور نوجوان رو کے کعبے بل بے کے کہنے لگا ابو چھڑ کے جاواں بھی تے کتھے جاواں اتھو کتھے جاواں حضرت عبداللہ بن مبارک فرماتے ہیں اچانک ایک آسمان تو کاغذ دا ٹکڑا زمین تے ڈگ گیا آپ فرماتے ہیں میں اٹھا کے جدو پڑھیا تو دے اوپر لکھیا سی میرے یار نو میرے تو دور نہ کر اجڑا لبیک نو کہنا اے تے میں اپنے بندے نالوں جی لاڈ پیا کرنا 14 سال جننے حاجی حج کرنا آئے نے میں سارے دے حج اے دے صدقے قبول کیتے میں سارے دے حج دے صدقے قبول کردا رہا عشق دیاں رمضان تے رسمہ اپنی ہوندیاں کعبے دا طواف کر دیا بھی عاشقاں دیاں رمضان اپنی اپنی ہوندیاں اللہ توفیق دے تے جا کے کدے ویکھیے پینڈو طواف کعبہ کرے تے یا کریم پڑھے او دے پیچھے نبی پاک بھی طواف کر رہے تے نبی پاک بھی پڑھن لگ پے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو او پینڈو نہ غصے نہ مڑ مڑ نبی پاک وال ویکھے حجر اسود چومن جاوے یا کریم پڑھے نبی پاک بھی پیچھے پیچھے یا کریم صفحہ مروہ دی سائی کرن جاوے یا کریم پڑھ دا جاوے نبی پاک بھی پیچھے پیچھے یا کریم پڑھ دے جاوے سارے ارکان ادا کر کے نہ تے بڑے غصے نہ نبی پاک وال ویکھی جاوے نبی پاک قریب آئے تے حضور فرماتے نے میرے وال انج کیوں ویکھنا ہے کہنے لگا تسی میں نو پینڈو سمجھ کے مذاق پہ کر دیو حضور نے فرمایا میں کیڑا مذاق کیتے کہنے لگا میں یا کریم پڑھ دا ساتھ تسی میرے پیچھے پیچھے یا کریم پڑھ دے سو تسی میں نو پینڈو سمجھ کے مذاق کر دے تسی تے شہری لگ دے ہو تے ہے میں پینڈو ہاں پر میں کوئی ایویں شیویں دا پینڈو نہیں نبی کریم نے فرمایا تو کیویں دا پینڈو ہے کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میری شہر چ بڑی واقفیت ہے شاہ جی نبی پاک فرماوا لگے اچھا تیری شہر چ کدے نال واقفیت ہے ہن جملہ سنیا تے تڑپ جاؤ کہندا او جڑا مکے چ اللہ دا نبی رہندا نا میرا بڑا یار ہے جملہ ضائع کر دیتا ہے آسان کرا یار کسے دا یار ہوئے ایم پی ہے کسے دا یار ہوئے نا علاقے دا تھانے دار تو کہندا میں نے علاقے چ ڈیل کو نہیں تھانے دار اپنا یار ہے انہوں کنہ کو مان ہوئے گا جدا ایک خیال ہے کہ رب دا یار میرا یار ہے کہنے لگا جڑا مکہ چ اللہ دا نبی رہندا نا میرا بڑا یار ہے نبی پاک فرمان لگے اچھا او جڑا تیرا یار ہے او ویکھن چ کیویں دا
میں چہرے نبی دی گل کرنی ہے نا او نبی کیویں دا ہے ہن پینڈو سوچ کے کی سوچی پہ گیا میں کی دسا میں تے ویکھیا ہی نہیں سوچ کے کہنے لگا سچی گل ہے یاری میری بڑی ہے پر میں ویکھیا کوئی نہیں نبی پاک فرماندے نے ویکھیا تے نہیں تے سنیا تے ہوے گا نا کہنے لگا ہاں سنیا ہے جڑا انہوں ایک باری ویکھ لوے نا او دے لبا جو نکلدا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ وہ کہندا کہ سونیا تیرے ورگا نہ تیرے تو پہلے آیا کدے نہ کوئی تیرے بعد آوے گا کہن لگا جڑا انہوں ویکھ لوے سونیا کہندا ما رأیت شیئا احسن من رسول اللہ کملی والے تیرے تو سونا میں کدے کو ویکھیا ہی نہیں جیڑا انہوں ویکھ لوے وہ کہندا کہ ان وجہہ لیسا بوجہ الکذاب جھوٹیاں دے چہرے دے سونے تے نہیں نہ ہوندے جڑا انہوں ویکھ لوے وہ کہندا کہ ان شمس تجری فی وجہ ہی انج لگدا جویں سورج محمد دے متھے چ چمکدا ہے کہنے لگا میں سنیا جڑا انہوں ویکھ لوے وہ کہندا ان وجہہ مبارکن جڑا انہوں ویکھ لوے وہ کہندا ان وجہہ برکت مصحف انج جویں قرآن دا ورقہ چہرہ انج جویں قرآن دا ورقہ ان وجہہ برکت مصحف کون ہے والی صلی اللہ علیہ وسلم فرمان لگے چل یار تیرا بڑا سونا ہوئے گا جو کھوج تے دسنا کیویں دا ہن پینڈو میرے نبی دے حسن سناواں لگا سنا کے دیواں حضرت علامہ مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ کولو بڑ صاحب وہ جی میں ترجمہ کیتا نا حضرت مولانا غلام رسول عالم پوری سن چہرہ مصطفیٰ پینڈو کہن لگا میں کی دسایوں تے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ ہورا اور کھڑیاں تے اکھاں وچ گزرتی سرمے دیداری دلانو انج کٹ دی کٹاری جگر دل بندیو مئی آمینہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن داوا لجپال نانا زلیخائیوس مجھے خلندی کدی پچھے نہ یوسف شامی دے پیندی دے سیرو ننگیو آؤندی بیچے مدینے جتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے وچ نوالا خدا دے عرش تے آئے جا بین والا کہنے لگا تینوں مکی دساں زلیخا اس نو جے ویکھ لے کدے پچھے نہ یوسف شامی تے پہندی سیروں ننگی وہ آؤندی وچ مدینے تائیو اماشا فرما دیا نا کدے میرا یوسف ویکھ لیندیاں دل کٹ دیندیاں میرے نبی فرما دینے تیرا ماہی بڑا سونا ہوئے گا پر میں دھمکیاں کیوں لگانا ہے آج جڑا میں جملہ بولنے لگا میری ساری تقریر دا نچوڑے حضور فرما میں دھمکیاں کیوں لگانا ہے تے پینڈو ایک باری کعبے والتے ایک باری حضور پر بیک کے کہنے لگا میں کعبے دی قسم ہے آج میں تیری شکایت اپنے نبی نو لگا دینی سی حضور فرما دینے جاندہ کیوں نہیں کہندہ شکایت میں تیری لا دے ماں پر جے تو کدے ڈا سونا نانا ہوندہ آئے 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 جے تو کدے ڈا سونا نانا ہوندہ تے شکایت آج تیری لگ گئی سی آج میں تیری شکایت اپنے نبی نو لگا دینی سی کالین دے والی پڑھ گئے انہیں پینڈوں نو سینے میں لا لیا
فرمایا پنڈوا جی دا کلمہ پڑھو رسول میں انہیں نبی کریم دے قدم پھڑ لے کہ رو کے کہن لگا کملی والیا معافی دے دے میں تے راتہ نہیں اٹھ کے دعاواں کرتا رہا یا اللہ جڑے نبی دا غلام ہودا چیرہ بکھا دے اج وے کہ بے ادبی کر بیٹھا معافی دے دے میرے نبی قدمہ تو پڑھ کے سینے لایا فرمایا پنڈوا قدمہ جنا بیٹھ میں قدمہ جھکاؤں نہیں آیا میں تے نیمیاں نو اچھا کرنے آیا ہوں فرما جا پنڈوا تیرا تے میرا وعدہ رہا میں قیامت نو جنت نہیں جانا جب تک تیری پاں پھڑ کے نال نہ لے تیرا میرا وعدہ رہا ہن میں تینوں قیامت نو بھی جنت نال ہی لے کے جانا ہی اس پینڈو نے نال میرے نبی وعدہ کر لیا اچانک جبریل آ گئے تے آ کے کہنے لگے یا رسول اللہ فرماندا جنت دا وعدہ کری جاندے ہو تے میں پینڈو کو حساب کتاب بھی لینے نے نبی پاک پینڈو نو فرمان لگیا جبریل کھڑے تے کہندے نے اللہ کہندا میں تیرے کولوں حساب لینا ہے شاہ جی ایڈا سادہ پینڈو میرے نبی نو کہنے لگا ایک کڑی وڈی گل ہے قیامت نو اللہ میرا حساب لوے گا تے میں بھی اللہ دا حساب لواں گا نبی پاک فرماتے ہیں اللہ ہے او دا حساب کوئی نہیں لے سکدا کہنے لگا جی میں لواں گا نا نبی پاک فرماتے ہیں تو کیویں لویں گا کہنے لگا یا رسول اللہ جو تساں قیامت نو اوتھے ہی ہونا نا فرمایا جی میں اوتھے ہی ہونا ہے تے کہنے لگا سونیا پھر تو میرے کول کھلو جائی نا تے مینوں فکر کوئی نہیں تے میں اللہ نو کہاں گا یا اللہ میرا حساب کر حضور فرماتے ہیں کیویں دا کہندا میں اللہ نو آکھاں گا یا اللہ گننا ہی تے گن کے ویکھ لے تولنا ہی تے تول کے ویکھ لے ناپنا ہی تے ناپ کے ویکھ لے کر حساب میرے گناہ بہت نے کہ تیری رحمت بہت ہی ہے بس اس پینڈو نے پتہ نہیں کڑے لہجے نہ گل کیتی نبی پاک اتنا روئے کہ سرکار دی داڑھی مبارک تر ہو گئی جبریل دوبارہ آ گئے تے عرض کیتی کملی والیا تیرا رب پہ فرماندا ہی اس پینڈو نو کہہ دے تو ساڈا حساب نہ لویں اسی تیرا حساب نہیں لیندے